فرمانا ہے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ فرماندا وَلَكُمْ تو تھوڑے وقفے نال دیتا کر یار پانی پیوا کے میں ٹکر ہی کھا بڑا سبحان اللہ سبحان اللہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَحِيمٍ اللہ فرماندا مومنا پریشان نہ ہوئی وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ ایتھے دنیا دے اُتے اپنے نفس نو میری مرضی دے چلائیا اپنے نفس نو پنجالی پا کے جھگائیا وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا اللہ فرماندا اے نفس میں بناون والا لیکن میں دے اندر الہمہا فجورہا وتقواہا ایتھے اندر میں دوویں جذبے رکھے نیکی دے وی تے میرے کولو ڈر ڈر کے نیکیاں کرن دے وی تے نافرمانیاں کرن والا وی میں دوئے رکھے آئے لیکن میں تینوں پیا دسنا قد افلح من زکاہا جڑے بندے نے اپنے نفس نو دنیا دے حرص اور شرک و کفر کو لو پاک کر لیا او تے کامیاب ہو گیا وقد خواب من دساہا کہ جڑے اس نے دنیا دی علیشہ نال میلا کر لیا تے برباد ہو گیا اللہ فرماندا تو دنیا دے اندر اپنے نفس نو میرے امراں دے پیچھے ٹوردا آئی تے میں کی کرنا جنت دے اندر وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ جنت تیرے نفس دی مرضی اگو چل سی میرا آرڈر او دے مطابق چل سی چاسنا آ گئی ما تشتہی انفسکم تیرا دل جو منگ سی لحم طیر مما یشتہون اگر تو آگ سے نا کہ میں ہون فلانے پرندے دا گوشت کھاواں اینے نہیں بے اللہ آج پرندے دا گوشت واسطے دل آدھا نہیں اللہ آگ سی 10 کیڑے پرندے دا مما یشتہون تو انہوں کیڑے دا چنگا لگ دا اتھے ہی سوچ لو کوئی بٹیرے تتر شتر اچھا اساں جی دی سپورٹ کر رہے ہیں اس آکے انہوں دسنا ہے مما یشتہون تسی جو آکھنا ہے اسی اوہی کھوانا ہے انہیں جدو نامینیٹ نہیں کیتا اسی کون ہونے ہیں بھئی تسی بدکاں کھاؤ یا مرغیاں کھاؤ مما یشتہون بھائی
وہ اساں جے سپورٹر آئے نا او دیاں نعمتاں کھلیاں مکن والیاں کھان والے کھاندے کھاندے مک جان او دیاں نعمتاں دے خزانے کدی مکن وچ نہیں آتے پھر لوگ سوال کر دیں جی اتھے جی پھر جنت جی اگ تو ہونی کوئی نہیں تے اے پھر جڑا نا جی پھر کچا گوشت کھانا ہے وہ خدا دے بندہ تینوں ٹینشن کے دیے تین جو اگلے پکا کے دینا تو آم کھا گٹھلیاں کیوں گننا فرشتے بھویں جتھوں پکوا کے لے ون جڑے جہنم دے مقرر ہیں وہ بھی فرشتے ہیں وہ بھی کوئی اور مخلوق نہیں وہ بھی اللہ دا ہی لشکر ہے ٹھیک ہے نا علیہ سات اشر وہ سانو مچھی نہیں بنا کے دے سکتے تسی کھان والے بنو کھوان والے دے وچ کوئی کمی ہے ہی نہیں چھڈ گلاں دیو اچھا جی کتھے آئی گل ہاں اللہ فرماندا المتقین فی جنات وعیون آخذین ما آتاہم ربهم قبل ذلك محسنين اللہ فرماندا ہے توجہ کر اے جڑا جنت دے اندر آیا ہے انہم کانوا قبل ذلك محسنین اے دنیا دے اندر جیڑیاں نیکیاں کریندا ای دل دے اخلاص نال کردا ہوندا اے دے اندر ریاکاری کوئی نہیں آئی کانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون اللہ فرماندا ہے جڑے جنت دے اندر آئے ہیں اے دل دے خالص بندے احسان تو پتہ کیا ہے اے احسان والے آن جبریل پوچھے آنا ایمان کیا اسلام کیا ہے قیامت قدر آنی ساریاں یہ بھی پوچھے ومل احسان و احسان کیا ہے تو آپ نے فرمائی اعبد اللہ کانک تراہو تیرا دل ایڈا صاف ہوئے ایڈا اخلاص ہوئے عبادت کریں تو گویا تصور تینی انج لگے میں اللہ نو ویکھ رہے ہیں ایڈا صاف دل تے جی اتنا نہیں تو اتنا تو سمجھنا کہ فَإِنَّهُ يَرَاكَ او تینو ویکھ رہے ہیں مطلب محسن مخلص دل دے اخلاص نال عمل کرن والا صرف رب نو راضی کرن واسطے عمل کرن کانو قلیلا من اللیل ما یہجعون ایو جائے بندے جڑے راتاں نو گھٹ سوندے راتاں نو کم سوندے انہاں دے پہلو بسترے نال بہو گھٹ لگدے ہوندے آن ایک ایک کردے آن سورۃ الفرقان دے اندر فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ فَقَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا اے رات گزار دیان سجدے دے اندر تک قیام دے اندر اسا میں انہیں کرنے آئے عشاء تو بعد جاگنا ٹھیک نہیں عشاء دی نماز تو بعد جاگنا
لیکن قرآن نو جگان واسطے جاگنا جائز ہے۔ وہ معراج والی حدیث سنی نے نا، جہد ایک بندے دا سر پھاڑیا جا رہا ہے، وہ مولوی صاحب آئی، رجل علمہ اللہ القرآن، جس نو اللہ نے قرآن دیتا ہی مگر راتی ستا رہندا ہے۔ مطلب جنوں قرآن آندا ہوئے وہ رات دا کچھ حصہ کھڑا ہو کے قرآن پڑھ، میں ہن قرآن پڑھدا بیٹھا نا، تسو سن دے بیٹھے ہو، اینی تا کرو، ڈرے تے این بیٹھے ہو نا، میں قرآن پڑھ رہا نا، اور تا کوئی شے نہیں۔